लाश दे टुकड़े ने दूजे पासे मैं दिया खुलियां ने की दिन 10वीं دا چڑھے آئے کی خون ہنیریاں گھلیاں نے کی دن 10ویں دا چڑھے آئے کی خون ہنیریاں گھلیاں نے تصویراں پاک رسول دیا تصویراں پاک رسول دیا اج وچ کربل دے رلیاں نے کی دن 10ویں دا چڑھے آئے کی خون ہنیریاں گھلیاں نے اج کہندے شگن مناواں میں کیویں ڈولی کبرا پاواں میں اج کہندے شگن مناواں میں کیویں ڈولی کبرا پاواں میں ایک پاسے لاش دے ٹکڑے نے ایک پاسے لاش دے ٹکڑے نے دوجے پاسے میں دیاں گھلیاں نے کی دن 10ویں دا چڑھے آئے کی خون ہنیریاں گھلیاں نے جزاک اللہ میں بنائی ہے 10ویں